السلام علیکم دوستو، تے ایہہ میل سکرین تے نظر آ رہیا جے، فار سیل آ جناب۔ کوہاٹیے گلٹیر دے وچوں آ۔ 25 انچ قد آ کتے دا تے گیم دے وچ اخیر آ کتا، ٹھیک اے۔ فائٹاں شائٹاں دے معاملے، جے کسے نے لینا ہووے، اکھاں بند کر کے لوے، تپڑیاں نال تہانوں کتا دیواں گے، ٹھیک اے۔ تقریباً کوئی 3، 3.5 سال کتے، تقریباً 3 سال عمر ہو گئی کتے دی۔ تے اپنے کول ایتھے فیصل آباد ہی موجود آ کتا، جیہڑا کوئی دوست آ کے چیک کر کے لے جانا چاہوے، ویکھ لو۔ تے ایہہ فریش ویڈیو جی ایہدی، پچھلی اتوار والے دن تپایا سی کتا تے اج ایہہ ہفتہ ہو گیا جے، ٹھیک اے، اس گل نوں۔ آہ بچہ چھوٹا جیہا لئی پھردا وا، پیندا پوندا نہیں ہیگا۔ تے بہرحال گیم دے وچ کتا ودھ آ۔ اگے جا کے تہانوں کتے the height دی ویڈیو وی دکھانے آں جناب، ٹھیک اے۔ کتے دے دند وی تہانوں چیک کراؤنے آں۔ ہفتے والا دن تے فریش ویڈیو اے، 26 تریک آ۔ میرا خیال اے 26 تریک ہی، اج ہفتے دا دن آ جی، فریش ویڈیو آ۔ جیہڑے کوئی دوست ویر فائٹ دا شوق رکھدے ہون جناب، تے اکھاں بند کر کے رابطہ کرو ساڈے نال، تے ان شاء اللہ تعالیٰ کتا تہانوں دینے آں۔ تے چیک کر لوو، ٹھیک اے۔ سوہنا میل آ ماشاءاللہ، ہر پاسوں پورا، نسل دے وچ اخیر آ، بلیک نوز دے وچ آ۔ جیہڑے دوست ویر گیم دا شوق رکھدے آ، اوہناں نوں ویکھ کے پتہ لگ گیا ہونا کی چیز آ، کی باڈی سٹرکچر آ، کی اکھ آ کتے دی۔ ٹھیک اے، تے گیم واسطے زیادہ جیہڑا دوست شوق رکھدا اوہی لوے گا، کیونکہ جیہڑا ہیگا وا شکار شکور والے دوست، اوہناں نوں پتہ کتا عمروں ہو گیا جوان تے ایہنے اپنا ہن شکار شکور نہیں کھیڈنا۔ تے ان شاء اللہ ایہہ فائٹ واسطے جیہڑا ہن لئے گا، لئے گا۔ تے باقی رکھوالی دے لحاظ نال وی ٹھیک آ، بھونکدا بھانکدا ہیگا، پر اینا اگریسو نہیں ہیگا، کیونکہ تہانوں پتہ جیہڑا کتا لڑدا ہووے تے اوہ جیہڑا وا یا شکار لگا ہووے، راکھی گھٹ کردے آ۔ تے راکھی واسطے میں ریکمنڈ نہیں کردا کسے نوں کہ جیہڑا کوئی راکھی والا بندہ لوے، ٹھیک اے۔ تے باقی 25 انچ قد آ، فیتا مار کے تہانوں ویڈیو دکھاتی اے، چیک کر لوو جی، ٹھیک اے۔ زمین نال لا کے 25 انچ قد ہو گیا کتے دا جی۔ تاکہ کوئی دوست ویر ہوندے نیں نا پچھن والے قد کنا تے ایداں تے اوداں، تے لہٰذا کوئی چسکا پارٹی جیہڑیاں نیں دور رہن۔ جیہنوں شوق ہووے گیم دا، فائٹ دا، اوہ رابطہ کرے۔ سیزن چل رہیا جے، کتے نوں 4 دن سانبھے تے تن کے جتھے مرضی لڑا دیوے۔ اسیں تے اس چیز نوں ویسے پسند نہیں کردے، بہرحال ہر بندے دا اپنا شوق آ۔ تے باہرلے نال وی تسیں لا سکدے ہو، جے کوئی دوست ویر باہرلے واسطے لینا چاہندا اے۔ اوہ دلیر آ، کتا نہیں ڈردا کسے شے توں وی۔ کتا جاندا اپنا اللہ دے حکم نال پورا۔ تے ویڈیو نوں لائک لازمی کر دیا کرو تے چینل نوں سبسکرائب وی کر دیا کرو، تاکہ تسیں وی کوئی اچھا ڈاگ لینا چاہندے ہووو تے ساڈے نال رابطہ کر سکو۔ تے بڑی بڑی دوروں لوک ساڈے کول الحمدللہ تہانوں پتہ جانور لین واسطے آؤندے آ۔ اسیں بھیجے آ کراچی تک وی، ڈیرہ اسماعیل خان توں اوہناں بندے لے کے گئے نیں۔ ساڈی تے کوشش ہوندی بندہ آوے، آپ آوے، چیک کر کے لے کے جاوے، ٹھیک اے۔ تے دند راشکیاں وی کتے دیاں مکمل آ، پوریاں نیں۔ ٹھیک اے وی تہانوں کھول کے دکھا دینے آں، دیکھ لو جی، صحیح اے جی۔ دند راشکیاں وی کتے دیاں عین بالکل یس میس ہیگیاں۔ باقی تسیں آؤ، چیک کر کے لے جانا چاہندے ہو تے بھائی چیک کر کے لے جاؤ، تے جے کارگو کہو گے تے کارگو۔